بھائیاں دے درد وڈا دے تے بھائی بھائیاں دیا باب سرا دے تاج محمد تے مانا ٹھنڈی یا چھانا اور میاں صاحب فرماتے نے اصلان آل جن کی کریے تے نسلہ تک نہیں بھول دے او بے نسلان آل جن کی کریے تے الٹیاں چالا چل دے اور میاں صاحب فرماتے نے بیلی بیلی پٹھواری ہے دوست بیلی بیلی ہر کوئی آکے تے میں بھی آقا بیلی اس ویلے دا او کوئی نہ بیلی وجد ٹرسی جانی اکیلی ارے حد بدلا قصوروار یا کے لیے تنیا کر رکھ جو حق نہیں بدلا تو میں تو رکھا دے ماں آکو دا صافت اور پیریں دے سکتا آکو اللہ رسول دا واسطہ دے ماں زندگی کو سمجھ وائیں ماں پیو دی قدر کر گیا تو کو سنوے نا میں اویس کرنی پاک دا ذکر جا ماں کو راضی کیتے والمدینہ اللہ تی میں راضی تھے جن جیندے اپنے ماں پیو دی قدر کر گیا جینے قدر کر بزرگاں دے سورج نکل دے نا دیکھو تے تپش ہوندی ہے گرمی ہوندی ہے وہ دی تپش نال دا فصلاں پک دیں وہ دن سورج دی گرمی نال تپش نال فصلاں پک میں ابے دی کابڑ نال نسلاں بچ میں